پنجابی دا شاعر ہے لکھ دے کہ جیندے موڈے نبوت سواری کرے او کو صدیق یار نبی آکھ دینا۔ ماشاءاللہ اے جماعت ثانی شریف دا مہینہ بھی ہے، اس مہینے نو سیدنا صدیق اکبر دنال بڑی نسبت ہے۔ موڑ اعظم چشتی نے بھی کمال لکھا کہ کون صدیق اکبر، سارے یار نبی دے سونے نہیں کوئی انہا چاراں ورگا، سارے یار نبی دے سونے نہیں کوئی انہا چاراں ورگا، نہ کوئی دھرتی پیدا کیتا انہا جان نثاراں ورگا، تے نہ کوئی آیا نہ کوئی اسی وہ انہا چاراں یاراں ورگا۔ اعظم شان صدیق کی پوچھتا ہے وہ ایک یار ہزارہ ورگا، اعظم شان صدیق کی پوچھتا ہے ایک یار ہزارہ ورگا۔ سرائکی دے شعر لکھ دے کہ جندے موڈے نبوت سواری کرے او کو صدیق یار نبی آکھ دل، تے جندے حکم تے کمبدی زمین تھم ونجے او کو فاروق اعظم جلی آکھ دل، او جندے موڈے نبوت سواری کرے او کو صدیق یار نبی آکھ دل، تے جندے حکم تے کمبدی زمین تھم ونجے او کو فاروق اعظم جلی آکھ دل، تے جیدہ آج بھی اکاؤنٹ ہے مدینے دے ویچ۔ آکو سبحان اللہ، وہ انہا چاہوں یاران دے ناتے بولیا کرو گا جو آج کیا کو سبحان اللہ۔ ہاں ماشاءاللہ بھئی آسم جی میں تھانو فرما رہے ہیں کہ حضور دے ملاد دے وچ بیٹھے ہو، خوش ہو کہ بوے کر محبت دے نالا کو سبحان اللہ۔ ناصر شاہ صاحب نے کیا کمال جملہ لکھا، فرمائندن کہ چپ چپ بندہ تے بور لگدا ہے، خوش ہووے تا کچھ ہور لگدا ہے، چپ چپ بندہ تے بور لگدا ہے، خوش ہووے تا کچھ ہور لگدا ہے، اور پوریا 90 نیکیاں لبدیاں سبحان اللہ تے کیڑا زور لگدا ہے۔ ہے کاری سبحان اللہ کہ اگر رب 90 نیکیاں دے چھوڑے تے ہور تھانو کی چاہیے دا کہ سبحان اللہ۔ ہاں میں کہ جیدہ آج بھی اکاؤنٹ ہے مدینے دے وچ، او جیدہ آج بھی اکاؤنٹ ہے مدینے دے وچ، او کو اہل محبت غنی آکھ دل، او جیدی جرت دی خیبر گواہی دے وے، او کو سنیا دا مولا علی آکھ دل۔ ہاں جیدی جرت دی خیبر گواہی دے وے، جیدی جرت دی خیبر گواہی دے وے، او کو سنیا دا مولا علی آکھ دل۔ کون مولا علی؟ شاعر نے کیا خوب لکھیا کہ جتھے جھکیاں لوگ ولی بن دل اس خانقاہ دا نام علی ہے۔ توجہ رکھنا کہ جتھے جھکیاں لوگ ولی بن دل، ماشاءاللہ پیر علی دی آل تشریف فرما ہے، انشاءاللہ میں جلدی مائک آپ دے حوالے کرنا ہے۔ توجہ رکھنا کہ جتھے جھکیاں لوگ ولی بن دل اس خانقاہ دا نام علی ہے، اور جنو مستقیم قرآن آکھے اس راہ دا نام علی ہے۔ جتھے جھکیاں لوگ ولی بن دل، اور جتھے جھکیاں لوگ ولی بن دل اس خانقاہ دا نام علی ہے، تے جنو مستقیم قرآن آکھے اوہ اس راہ دا نام علی ہے، تے می سما دھائے بھامے سولی چاڑو، اور توجہ رکھنا می سما دھائے بھامے سولی چاڑو، سا دا نام علی ہے، اور جس درد شاہیاں ٹور کے عمل ہوئے اس شاہ دا نام علی ہے۔ جس درد شاہیاں ٹور کے عمل، اور جس درد شاہیاں ٹور کے عمل اس شاہ دا نام علی ہے۔ من میں کیوں نہ کہا کہ میں نو رکھ لیا نوکر مالکہ نے سکھمان کے حیدر پڑھنا ماں، میں نو رکھ لیا نوکر مالکہ نے سکھمان کے حیدر پڑھنا ماں، بندے اپنے عین عقیدے دے پن چھان کے حیدر پڑھنا ماں، میں نو رکھ لیا نوکر مالکہ نے سکھمان کے حیدر پڑھنا ماں، بندے اپنے عین عقیدے دے پن چھان کے حیدر پڑھنا ماں، تے میں شاکر مکھ حلالیاں دے، میں شاکر مکھ حلالیاں دے پہچان کے حیدر پڑھنا ماں، اور جتھے منکر سن کے سڑ جاوے میں اتھے جان کے حیدر پڑھنا ماں، جتھے منکر سن کے سڑ جاوے
جتھے منکر سن کے سڑ جاوے میں اتھے جان کے حیدر پڑھنا وا آؤ بالکل آخری شعر سرائکی دا شعر ہے انشاءاللہ اس تو بعد مائک بلا پیر صاحب دے حوالے کر دینا ذوق ہے دیا کو سبحان اللہ شاعر لکھتا ہے کہ علی دے منکر دا حلیہ ڈساں کڈا ہی جنگلی بگھاڑ ڈٹھائی علی دے منکر دا حلیہ ڈساں کڈا ہی جنگلی بگھاڑ ڈٹھائی اوے علی تو سڑدا ہے تے سڑ کے مرسے کڈا ہی سڑدا کراڑ ڈٹھائی علی دے منکر دا حلیہ ڈساں اوے علی دے منکر دا حلیہ ڈساں کڈا ہی جنگلی بگھاڑ ڈٹھائی اوے علی تو سڑدا ہے تے سڑ کے مرسے کڈا ہی سڑدا کراڑ ڈٹھائی اوے علی دا نعرہ تو نہیں مریندا تے جنت منگدا ہے بتھاڑ ڈٹھائی علی دا نعرہ تو نہیں مریندا اوے علی دا نعرہ تو نہیں مریندا تے جنت منگدا ہے بتھاڑ ڈٹھائی جند موڈے نبوت سواری کرے او کو صدیق یار نبی آکھ دل او جند حکم تے کمدی زمین تھم ونجے او کو فاروق اعظم جلی آکھ دل جیدہ آج بھی اکاؤنٹ ہے مدینے دے وچ او کو اہل محبت غنی آکھ دل جندی جرت دی خیبر گواہی دے وے او کو سنیا دا مولا علی آکھ دل جندی جرت دی خیبر گواہی دے وے او کو سنیا دا مولا علی آکھ دل آؤ میں بڑے ہی ادب دن